پابندی کرو، نماز دی پابندی۔ اللہ اکبر حضرات محترم، کیونکہ اللہ تعالی ہر مشکل نو ٹال سکدا ہے۔ او جڑی جڑی بھی مصیبت دے اندر پھسے ہو، جڑی جڑی بھی ٹینشن اندر پھسے ہو، اوے بیلیا نماز پڑھیا کر، نماز پڑھیا کر، 5 وقت دا نمازی تو بن جا، اللہ تیرے دکھ دور کر چھڑے گا، اللہ تیریاں ٹینشناں دور کر چھڑے گا۔ اللہ اکبر حضرات محترم، توجہ کرنا، ذرا غور کر دے جانا۔ دکھان دا مداوا چاہیے ہے، جنیاں پریشانیاں گھیریا تانوں، اے تواڈیاں کرتوتاں دا نتیجہ ہے۔ اللہ رب العالمین فرماتے نے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس، خشکی تری تے جتنا ظلم پھیلیا ہے، جنیاں بیماریاں جنہیں دکھ تانوں آ کے چمڑ گئے نے، اے تواڈے کالے کرتوتاں دا نتیجہ، اے تواڈیاں نافرمانیاں دا نتیجہ، بے نماز پڑھن دا نتیجہ ہے۔ اللہ اکبر۔ اوے تاش والے جناب ڈیرے تے ضرور جانا ہے، اللہ دے گھر نماز پڑھن واسطے نہیں آندا۔ اوے اللہ دیا بندیا اپنے یاراں دیاں گپاں وچ ضرور جانا ہے، پر نماز پڑھن واسطے نہیں آندا۔ اپنے زمیندارے دا بڑا فکر ہے، اپنے کاروبار دا بڑا فکر ہے۔ اوے جڑی دکان بند نہیں کردا کہ میرے گاہک نہ مڑ جان اگر نماز پڑھن چلا گیا، میں جی گل تے دسنا یار اللہ دیا بندیا، روزیاں دین والا کون ہے؟ روزی کون دیندا پن تے اودے داری نہیں آ رہا، اودے داری نہیں آ، ایمانداری نال دسو یار، ایتھے کوئی بندہ اعلان کرا چھڑے بھی رات نو 2:30 بجے، رات دے 2:30 بجے فلان چوری صاحب دے ڈیرے تے جڑا بندہ آیا انہوں 2 لاکھ روپیہ لبے، تے بندے تو سونے ہی نہیں، رات سونے ہی نہیں، نیند ہی نہیں پینی سانو، راتی 2 اپنی بوٹی نو کہے گا ایویں میری آنکھ لگ بھی جائے نا تو مینوں اٹھا دیں ٹائم نہ، راتی 2 لاکھ لبنا، اور 2 لاکھ واسطے رات سونا چھڑ دینا۔ تے جڑا مالک اللہ رب العالمین تنو پوری دنیا دی ہر چیز عطا پیا کردا ہے، اور 2 لاکھ تے شے ہی کوئی 2 لاکھ۔ اوے نماز فرض اے تے بڑی دور دی گل ہے، حضور فرماندے نے فجر دیاں جڑیاں 2 سنتاں نے نا، 2 نفل جڑے فرضاں تو پہلے پڑھ دیو، دنیا وما فیہا دے خزانے دا مقابلہ نہیں کر سکتے۔ فرضی نماز تے بڑی دور دی گل ہے، مگر اسی نماز پڑھ دے ہی کوئی نہیں۔ آؤ دکھان دا مداوا چاہیے، ٹینشناں دا مداوا چاہیے، بیماریاں تو نجات چاہیے، پھر نمازی بڑھو۔ عزت دا محافظ جناب چاہندے ہو کہ اللہ بن جائے، پھر نمازی بن جو، نمازی بن جو۔ اللہ اکبر حضرات محترم، مشکلاں نو ٹال دے اللہ بادشاہ، ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ۔ روزیاں دین والا اللہ، مشکلاں دور کرنے والا اللہ، آؤ اللہ دے در تے جھکن والے بن جو، مشکلاں نو ٹال دے اللہ بادشاہ، ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ۔ او نام دا جناں دا اس جہان تے کوئی بھی نہیں، اونا نو بھی پال دے اللہ بادشاہ۔ اکھے میں دکان بند کیتی تے میرے جناب نماز پڑھن گیا تے گاہک مڑ جان گے، مینوں دس اے جڑیاں چڑیاں اے چونٹیاں اے کوے اے کتے انہاں کیڑیاں دکاناں بنائیاں ہوئیں؟ کدی کسے کوے دی بھی کوئی فیکٹری ویکھی ہے تسی؟ اوے پرندے جانور انہاں نے کیڑیاں ملاں پائیاں نے؟ اللہ دی قسم صبح شام راج راج کھاندے، تو روزی دی فکر ہے نمازاں چھٹی کھلوتا ہے۔ اللہ اکبر حضرات محترم، اوے جناں دا اس جہان تے کوئی بھی نہیں، اونا نو بھی پال دے اللہ بادشاہ، ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ۔ نبیاں تے ولیاں دا اے ہوئی فیصلہ، عروج تے زوال دے اللہ بادشاہ، ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ۔ فتنہ دجال تو الیاس کیوں ڈرے،
میری جان و مال دے اللہ بادشاہ ڈگیاں نو سنبھال دے اللہ بادشاہ اللہ دے قرآن دا دوسرا مقام ذرا سماعت کرے آجے حضرات محترم توجہ کرنا سورہ القیامہ سورہ القیامہ اللہ اکبر حضرات محترم آیت نمبر جناب 24 25 اور 31 تک پڑھ کے ویکھو اللہ دا قرآن اللہ رب بے نماز دے انجام دی گل پیا کرنا پہلے نمبر تے جڑا بے نماز ہے نماز نہیں پڑھدا اس بندے دی اللہ معیشت تنگ کر چھڈن گے قیامت والے دن انا کر کے اٹھان گے بہلولہ دے رہن والیو تے اللہ اکبر جڑا بے نماز بندہ ہے ہن دوجی گل وی او دے بارے سماعت فرما لو اللہ تعالی فرماتے نے کلا اذا بلغت التراقیا وقیل من وظن انه الفراق والتفت الساق بالساق الى ربك يومئذ المساق فلا صدق ولا صلى ولكن كذب وتولى اللہ اکبر اللہ نے پتہ ہے کیڑی گل کیتی ہے شاید تانوں ترجمہ کا شامدہ ہوندا بڑے رونگٹے کھڑے ہو جاندے اللہ تعالی نے کیڑی وڈی گل کیتی ہے بے نماز دے انجام دے بارے اوے بے نماز دی معیشت وی تنگ یعنی اوندا جینا بھی تنگی اندر جو دی موت بھی بڑی ذلت والی ہوندی جے جڑا بندہ نماز نہیں پڑھدا اللہ دے در تے آ کے جھکدا نہیں میرے مالک دے در تے سجدے نہیں کردا موت دا وقت آ گیا ہے اللہ رب العالمین فرماندے نے کلا اذا بلغت التراقی وقیل من راق اللہ رب العالمین فرماندے نے موت دا وقت آ گیا تے ہن جناب فرشتے آ گئے نے تھپڑ مار مار کے مردہ مار مار کے دی روح نکال دے پہنے بے نماز بندے کول جدوں فرشتے آندے رہے یا کہ کہندے نے یا ایتھا النفس الخبیث اے خبیث روح اے گندی روح اے پلیت روح باہر نکلنا اج ویلا آ گیا تیرے باہر نکلن دا او تھپڑ مار دے نے ان جس بے نماز بندے دی روح دے جسم وچوں نکالی جاندی ہے جویں کہ ریشم دا کپڑا لے کے اللہ اکبر ایک بیری دے درخت تے اون دے کنڈیاں تے سٹ دتا جائے تے زور نال اونوں پھر کھچیا جائے تے او جڑا ریشم دا کپڑا ہے جویں ٹکڑیاں اندر لیراں لیراں بن جائے گا ان جس بے نماز دی روح نوں کھچیا جا رہا ہے ان جس بے نماز دی روح نوں کڈیا جا رہا ہے تے اللہ رب العالمین فرماندے نے ایرے دی روح دے حلق اندر آ کے جناب اٹک گئی ہے تے لوگ کہندے نے لیاؤ کوئی دم کرن والا لیاؤ کوئی پھوکا مارن والا یار یاسین سورت پڑھو نا اے دی جناب نکل جائے روح کوئی ایڈیاں پنڈلیاں پکڑدا پیا ہے اللہ رب العالمین فرماندے نے والتفت الساق بالساق پنڈلی نال پنڈلی جڑ گئی ہے انج رگڑی جاندا اپنی لتاں نوں تے جناب اگ لگی پئی ہے سینے اندر اکھاں ویکھدیاں بھرا کول کھڑے پتر کول کھڑے ماں باپ کول کھڑے نوکر چاکر کول کھڑے بڑا مان سی کوٹھیاں گڈیاں دا بڑا مان سی جائیداد تے نام نمبرداریاں دا بڑا مان سی اپنی دکاناں تے چودراں دا اج دکان بھی کم نہیں آ رہی اج چودر بھی کم نہیں آ رہی اج نمبرداری بھی کم نہیں آ رہی اج پتر سر تے کھڑوتے بندہ کہندا یار ذرا لتاں پھڑ کے رکھو اے دے بازو پھڑ کے رکھو اے دے کندیاں نوں سنبھال کے رکھو لتاں ماردا اے بار بار چیخاں پیا ماردا اے بار بار ہن تے دی آواز نکلوں بھی بند ہو گئی ہے مرن دا ویلا آ گیا ہے مرن دا ویلا آ گیا ہے اللہ اکبر ہن آ گئی ہے اے دی جان دے حلق چا کے اٹک گئی ہے اللہ معاف کرے دست ہو سکدا ہے یار جدے رن بیتی پئی ہے پتہ پیو نوں اے جدے حلق تے اٹکی پئی ہے جان اللہ نہ کرے ایسا مندر کسے نال بڑے انج کر کے پھڑی کھلو اوے جنہ پتراں تے ماں نے اج تیریاں لتاں پھڑ کے تینوں مرواندے پے نہیں او جنہ بھراواں دے کمبیاں تے بڑے تینوں ماں نے او جڑی اولاد واسطے حرام حلال دی تمیز بھلیا ہے جنہ بچیاں واسطے پیسے کمان واسطے نماز دی فکر نہیں پیسیاں دی فکر ہے اج او بچے ہتھی نپ کے تینوں مرواندے پے نے فرشتے ہو جان کڈو جلدی اوے لیاؤ سورہ یاسین پڑھو ان دی جان چھیتی نکل جائے جان حلق چا کے اٹک گئی پنڈلی نال پنڈلی جوڑ گئی ہے اللہ اکبر وظن انه الفراق اللہ اکبر انہوں پتہ لگ گیا ہے آج جدائی دا ویلا آ گیا ہے آج نہیں مینوں کوئی بچا سکدا جنہ بچانے ہوتے آپ پھڑ کے مرواندے پے نے کون مینوں کہندا لیاؤ کوئی دم کرن والے کوئی
کوئی دوائیاں دین والے، کوئی پھوکا مارن والے، میریاں دولتاں دا مینوں کی فائدہ، میری اولاد دا مینوں کی فائدہ، لے آؤ بچیوں مینوں بچا لو، بچا لو، بچا لو، میری جان بچا لو، آج ماریا جاؤں گا، میرا کی بنے گا کہ جا کے؟ کہ اللہ تعالیٰ فرما دے رہے، حضرات محترم توجہ کرنا، غور کر دے جانا، اللہ تعالیٰ فرما دے رہے الہ ربی کا یوم اذن المساق، اللہ اکبر، آج تینوں آنا ہی پینا ہے، آج نہیں رکیا جانا، آج تینوں آنا پینا ہے۔ پہلے اذان ہوندی سی، تو دکان کھول کے بیٹھا رہندا سی، کوئی نہیں میرے کول ٹائم، نہیں جانا مسجد اندر، ستا رہندا سی، کوئی نہیں میرے کول ٹائم، نہیں جانا مسجد اندر، یارہ چ بیٹھا رہندا سی، نہیں میرے کول ٹائم، نہیں جانا مسجد اندر۔ اللہ فرماندے نے الہ ربی کا یوم اذن المساق، آج ذرا رک کے وخات سینا، آج ذرا بے یاراں دے وچ گپا مار، آج کھول اپنی دکان، آج رک کے وخا، اور تیرے کول ٹائم نہیں سی ہوندا، آج جڑے جمن والےاں واسطے تو بڑیاں جناب ساری زندگی بے ایمانیاں کیتیاں تے رشوتاں نہیں نے، اے آپ کہن گے یار چھتی چھتی کرو نواؤ نا، جنازے نو دیر نہ ہو جائے، بندے جمع نے اوتھے 10 منٹ اتے ہو گئے نے، 1 منٹ اتے نہیں لنگنا چاہیے، کھڑان گے پڑھان گے جنازہ لے جان گے، ماردا رہی چیخاں چلاندا رہی، تینوں اپنے ہتھی نپ کے آن گے، جنہاں تے بڑے مان نے ثواب سمجھ کے مٹی تیرے اتے پان گے، نیکی سمجھ کے مٹی تیرے اتے پان گے۔ اللہ فرماتے نے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری، میرے بندیاں میں تینوں مٹی وچوں بنایا، آج مٹی وچ ملائی جانا وا، مٹی وچ ملائی جانا۔ دیوی گل یاد رکھ، آئے جگ مٹھا پہ اگلا کہیں ڈٹھا، اس غلط فہمی چ نہ رہ جائیں۔ اللہ اکبر، وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری، اللہ دی عدالت وچ وی تینوں آنا پینا ہے تے حساب دینا پینا، زندگی کتھے گالی ہے، کتھے کھپائی ہے، جوانی کتھے لائی ہے، اللہ نے پوچھنا ہے، تینوں سوال کرنا ہے۔ برادرات محترم، لہذا میرے مسلمان بھائیو، اس تو پہلے کہ بے نمازی دی حالت اندر موت آ جائے، آج ویلائیں اللہ دے در تے، آج وقت تے، آج جھک مال کے کائنات دے در تے، اوے نمازی بن جا، نمازی مگر جے نماز نہ پڑھی تے تیری آخر